بنا دی، لیکن قصیدہ جڑا میں پڑھ لگا، چونکہ تسا ماتمی ہو، ولائی ہو، ازادار ہو، میں ایک ولائی ماتمی ازادار، ایک ملنگ، اس دی عظمت دی شاداب فصل تے مشتمل لفظاں وچ قصیدہ، جس ملنگ دا نام ہے امیر مختار، ریاض بھائی اے ضرورت وقت تھی جو میں پڑھ لگا، صرف بھائی جان دو لفظ ذہن نشین کرنے، دو لفظ، چونکہ آل محمد نے مختار نو امیر مختار بنائے، بولو، قید ہو کے جیل چلا گیا، شوکت بھائی قید ہو کے، قید خانے، شاہ جی قید خانے چلا گیا، آپ مجھے دیکھیں گے، قید خانے وچ پتا چلیا کہ انہاں حرامیاں نے مولا نو مار دیتے، غصے اٹھے، جوش مولا دی حدیث یاد آ گئی، فضائل سننے لطف لینے، حدیث یاد آ گئی، مولا دا فرمان یاد آ گیا، فرمان دہرایا، اپنے آپ نہ دے مختار، تینوں مولا دا فرمان یاد نہیں، تیرے مولا کی آکھے، مولا فرمایا ہا صدیق اکبر نے آکھا کہ جڑا میرے حسین دا بدلہ لے سی، او دیاں پانچ نشانیاں ہو سن، ہن نشانیاں ویکھنی، پہلی نشانی او سخفی خاندان دا ہو سی، آہا کتنا سنو گے، پہلی نشانی سخفی، بولو سخفی خاندان دا ہو سی، دوسری نشانی اس دا نام مختار ہو سی، ہن توجہ، تیسری نشانی او دے لبا تے ہر وقت علی علی ہو سی، آدھے میں تسبیح ہی کرے نا، چوتھی نشانی او بہادر ہو سی، بہادری دے نام تے بیٹھا جوش وچ اٹھے، جے سینہ چوڑا کر کے آدھے جے مولا نشانی دسیے تے وقت میں عباس دا نوکر آ، نشانی ایک آنکھ نہ ہو سی، ایک زخم ہو سی، پریشان ہو گیا، آدھے میریاں تے دونوں ٹھیک ہیں، پھر آدھا نہیں حسین جو کریم ہے، ابن زیاد حرام زادے نے، کرو لعنت سارے، بے شمار ضربے، بے شمار، ابن زیاد آکھ لو یا ابن کثیر آکھ لو، اس مختار نے بولایا دربار، آپ دیکھیں مجھے، ایک سما باندھنے جا رہا ہوں، مختار انج آئے، تخت بیٹھے ابن زیاد، انہیں آخیا سلام کر ابن زیاد نو، ادا خاموش، میں حسینی ہو کے یزیدی نو سلام کرا، میں نمازی ہو کے شرابی نو سلام کرا، ایڈے گلیز بندے نو میں سلام کرا، اس آخیا تو میری توہین کر رہے ہیں، اس آخیا خاموش رہے، توہین عزت والے دی ہوندی ہے، تو مختار خطاب شروع کیتا ہے، مختار گل کے لیے آدم حسین ہے، میں مولا حسین دا واسطہ کیوں دیواں، اس واسطے نہیں کہ حسین دی بارگاہ آئے چیلنج کر، صرف دیکھنا میرے پاسے، تیرا دل کر سی بے ساخت علی علی کرن دے، انتہائی توجہ جانا، ایسا کہ میری توہین کی تھی آئی مختارہ، کہ تیری کوئی توہین نہیں، چونکہ تیری عزت ہی نہیں، غصہ آیا،
تخت و لتھا سوٹی چاہ لئی پنجویں نشانی یاد آکھنا ہو سی سوٹی چاہ کے مختار دے منہ تے ماری سوٹی لگ گئی اکھ تے اکھ ضائع ہو گئی لوگ پریشان ہے مختار ہس گیا لوگ آکھے جوانی وچ دانت بن گئے اکھ نہیں رہی ہسے تے گل کریا دے راجدائی میرا نور نور ہو گیا آنکھ گئی میرا نقص دور ہو گیا سلامت رہو گل کریا دے راجدائی میرا نور نور ہو گیا آنکھ گئی میرا نقص دور ہو گیا راجدائی میرا نور نور ہو گیا آنکھ گئی میرا نقص دور ہو گیا پوری ہو گئی جو پانچ تھی نشانیاں حشر تک رہے گی اب میری سارے بولو زندہ باد اللہ تعالیٰ وسط رکھے آؤ آخر تک جتوں تک میری آواز جا رہی ہے جب بندے میں ویک رہے یا سن رہے اجازت نہیں وہ ذاکر ہی نہیں ہوتا جڑا آکھے کہ میں دعا کرنا دعا کرے تو پوری نہ ہوئے ایک دعا دل چ رکھو دعا میں شیر پڑھنے صرف بولنے انتہائی توجہ چاہنا آنکھ ضائع ہو گئی مزاج بدل گیا سر شاہ جی بلند کر لیا آواز گرج لہجہ بدل گیا لوگ آکھے آنکھ ختم توجہ آنکھ ختم کروا کے تیرا مزاج کیوں بدل گیا ہے جی میں بیٹھا ابن زیاد اس کے پاس ویکے ہنسے تے گل کر یاد ہے میرا کچھ دنوں کے بعد یہ شکار ہے میرا سبحان اللہ دو میں ہاتھ بلند کرو دو میں ہاتھ بلند کرو جرت لال جرت نال جتنا اچا بول سکتے ہو سینے کی طاقت نال نجف رسا نارا ٹھیک ہے ٹھیک ہے واہ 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 سلام ہے بھائی توجہ چاہنا گل کر یاد ہے کچھ دنوں کے بعد یہ شکار ہے میرا سجھان سجھان کے مارے ہیں ایک میں جا رہا ایک کا سوا جائے اللہ اکبر
اے حرام زادہ حکل مار کیا دا مختار سترہ دن دا پیاسا تیرہ ضربہ دینا سجدے دے وچ تیرے مولا نو مارے وکھاوا مختار ڈٹھا ہے نامناسب جگہ تو شاہ جی ان سر چاہے مختار دے سامنے آئے انج آئی مختار انج رومال ہٹائے سر نظر آئے کٹے ہوئے ابرو پھسے ہوئے لب تیرا دیا نوکا دے نشان رت ریت والا چرلی ہوئی ہے مختار غار دے نال ڈٹھے تھوڑی دیر دے بعد آواز آئی ہے سنیا سپاہی تو دو ہاتھ دنال تلوار کھسیے توڑے حملہ کیتا ہے چاہے ہوئے ہاتھ دے وچ ایک کڑیا والا ہاتھ ہوئے آواز آئیے میں پیا رکے نہ تلوار نہ چلا میرے بال میرے جگا کے میرے بال میرے انج مڑ کر ٹھکانے میں سجادہ میں پیا رکے نہ پیچھے مڑ مارا گیا ہے کتنے مارنا لے آئے نو لاکھ مختار دے نو لاکھ بندہ امول بنین دے عباس نو نہیں مار سکدا سیدہ دے نروہ باپ بن گئی اللہ بھامے بستے رہو یہ حق بندے نروہ چپ چپ کر کے کس گئے اللہ اکبر کیا دسے چاچا مختار جڑے ویلے چاچا راضی لکھائے انہاں دے ڈر لہ گئے جھاکے لہ گئے انہاں میرے بابے نوں مارے آ ہو دکھائے میرے بابے دے بعد انہاں حال کیا کیتا حکیم